تو شاہ مظفر کا گھوڑا جو ہے وہ مربے نہیں کھاتا تھا، بیمار ہو گیا، ڈاکٹر حکیم سارے آ گئے، انہاں کہا جی یہ ڈیڈے چیو جی بیماری ہے، انہوں جب تک شراب نہ پواؤ گے تو یہ بیماری نہیں ٹھیک ہوگی۔ تو گھوڑا تو غیر مکلف ہے، گھوڑے نو کو پیشاب پلاوے یا شراب پلاوے یا حرام چیز کھلاوے یا حلال، گھوڑے نو تو نہیں پتہ انہاں چیزاں دا، گھوڑا تو حرام حلال دا مکلف کوئی نہیں، مجھ بھی کوئی نہیں، گاں بھی کوئی نہیں، بکری بھی کوئی نہیں، یہ تو حرام حلال دا مکلف کوئی نہیں، نہ انہاں دی ماسیاں ہوندیاں، نہ انہاں دی بہناں ہوندیاں، نہ انہاں دے خالو ہوندے، نہ انہاں دے ماموں ہوندے، نہ انہاں دے چاچے ہوندے، نہ انہاں دے ابے ہوندے، یہ تو مکلف نہیں ہیں، یہ تو جانور ہیں۔ انہاں کہا اچھا جی پلا دو جی، انہاں شراب پوا دیتی گھوڑے نو، گھوڑا ٹھیک ہو گیا، اندر اخلاص عمل فرد فرید، بادشاہ با مقام با یزید، اقبال کہندا ایسی بادشاہ تخت تے بیٹھن والا لیکن تقوی اور طہارت با یزید بستامی نالوں کم نہیں سی۔ جدو گھوڑا لے آیا گیا، انہوں نے کہا جی سوار ہوو، تو شاہ مظفر کہنے لگا ایس گھوڑے ہوتے شاہ مظفر مسلمانوں دا بادشاہ سوار نہیں ہوئے گا۔ انہوں نے کہا کیوں جی؟ انہوں نے کہا جی ڈیڈے شراب چلی گئی، شراب دیا بوتلاں جس ملک وکدیاں ہون، شراب دے پرمٹ وکدے ہون، اور مسلمان عیسائیاں دے نام تے شراب عیسائیاں نو پرمٹ لے کے دیون، پھر عیسائیاں کو شراب لے کے پیون، تو پھر میرے آقا و مولا نے 10 بندیاں تے لعنت فرمائی، شراب پین والے تے 10 بندیاں تے حضور نے لعنت فرمائی۔ یہ تو لعنت ہے ہی کوئی نہیں لوگوں کے نزدیک، تو گل یہ اتنے بھی بحث ہوندی اور کہ جی شراب کی حرمت جو ہے وہ کیسے ہے، تو کیسے ہے جی شراب کی حرمت، اس پر بھی لوگ باتیں کرتے ہیں۔ میرے آقا 10 بندیاں تے لعنت فرمائی، اور میرے آقا نے فرمایا جڑا 40 دن دے اندر اندر شراب پی کے مر جائے گا نا، آج شراب پیتی تے توبہ نہیں کیتی انہیں، 40 دن دے اندر اندر حضور نے فرمایا مر جائے بندہ تے او دا ایمان تے خاتمہ نہیں ہوئے گا۔ تے میرے آقا مولا نے فرمایا جڑا بندہ شرابی ہے نا، شراب پیندا ہے، قیامت والے دن جہنم وچ بدکار عورتاں دی شرمگاہ وچوں پیپ نکلے گی۔ یہ جڑی دنیا تے بدکاریاں کردیاں رہیاں، حضور نے فرمایا انہاں دی شرمگاہ وچوں پیپ نکلے گی جہنم وچ، تے حضور نے فرمایا جڑا دنیا تے شراب پیندا ہے نا، وہ گندی پیپ انہاں نوں پلائی جائے گی۔ جنہاں دے گھوڑے شراب پیون تے بادشاہ تے او ہوندے انہاں تے سوار نہ ہون، تے جنہاں دی موجودگی شراب دے پرمٹ وکن، شراب دیاں بوتلاں سر عام سویرے وکن، اور پھر انہاں نوں نظام مصطفیٰ کس طرح گوارا ہو سکتا؟